Alhamdulillah nahmaduhu wa nasta'inuhu wa nastaghfiruh wa nu'minu bihi wa natawakkalu alayhi wa na'udzu billahi min syururi anfusina wa min sayyiati a'malina man yahdihillahu fala mudilla lahu wa man yudlilhu fala hadiya lahu wa asyhadu an la ilaha illallah wa asyhadu anna Muhammadan abduhu wa rasul. Amma ba'du fa inna khairal hadisi kitabullah wa khairal hadiyi hadiyu Muhammadin sallallahu alaihi wasallam wa syarral umuri muhdasatuhha wa kullu muhdasatin bid'ah wa kullu bid'atin zalalah wa kullu zalalatin finnar. Allahumma salli ala Muhammadin wa ala ali Muhammad kama sallaita ala Ibrahim wa ala ali Ibrahim innaka hamidum majid. Allahumma barik ala Muhammadin wa ala ali Muhammad kama barakta ala Ibrahim wa ala ali Ibrahim innaka hamidum majid. Qala Allah subhanahu wa ta'ala fi muqamin akharan falamma balagha ma'ahu as-sa'ya qala ya bunayya inni aram fil manami anni azbahuka fanzur maza tara. Qala ya abati fa'al ma tu'mar satajiduni insya'allahu minas sabirin. Falamma aslama wa tallahu lil jabin wa nadainahu an ya Ibrahim qad saddaqta ar-ru'ya inna kadzalika najzil muhsinin
إن هذا لهو البلاء المبين آکھے رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا آکھے رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا کر کے حکم دی تعمیل میرا پیارا اسماعیل وفادار ہو گیا صدق اللہ العظیم واجب الاحترام سامعین و سامعات اللہ سبحانہ و تعالی دی مختصر اور جامع حمد و ثنا تو بعد درود و سلام آقا دو جہان پیغمبر آخر الزمان سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین آمینہ دلال پیکر حسن و جمال ساری کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے ہون حضرات جس طرح کے دو صحباب نو اس بات دا بخوبی علم ہے گزشتہ خطبات دے اندر سیدنا ابراہیم علیہ السلام دا تذکرہ کیتا جا رہے ہیں اس بات نو آگے بڑھان دیا ہویاں آج دے اس عظیم و شان خطبہ جمعۃ المبارک دے اندر اونا دی ہجرت اور اونا دے جڑا بہت بڑا امتحان اللہ رب العالمین نے لیا اور انشاءاللہ تذکرہ کرنا چاہنا میری دعا ہے کہ رب العالمین میں صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے حضرات حضرت ابراہیم علیہ السلام ہر قدم قدم دے اتے اپنے رب دیاں فرما برداریاں کرنے والے اپنے رب العالمین دے شکر گزار اور فرما برداری دے اندر اپنی زندگی بسر کرنے والے قدم قدم دے اتے حضرت ابراہیم علیہ السلام نے توحید دی خاطر اپنے رب العالمین دی الوہیت دی خاطر اپنی قوم دے نال ٹاکرا لے لیا اپنے باپ دے نال جڑا ہے مخالفت برداشت کر لئیے وقت دے حکمران دے نال جڑی ہے مخالفت برداشت کر لئیے لیکن حضرت ابراہیم علیہ السلام نے اپنے اللہ رب العالمین دی توحید نو نہیں چھڑیا جس طرح رب العالمین نے پیغام دیتا ہے میرے ابراہیم علیہ السلام جی اپنی قوم دے لوگاں نو واض و نصیحت فرما دیو حضرت ابراہیم علیہ السلام اپنے رب دے حکم دے مطابق جڑا ہے حضرت ابراہیم علیہ السلام نے اپنے وقت دے بادشاہ دے سامنے بھی بات کیتی ہے اپنی ماں دے نال بھی بات کیتی تے باپ دے نال بھی بات کیتی ہے حتیٰ کہ حضرت ابراہیم علیہ السلام نو اگ دے اندر سٹ دیتا گیا ہے حضرت ابراہیم علیہ السلام نو اللہ رب العالمین نے بچایا پھر جس وقت آگ دے اندروں باہر آئے نے ساری قوم دے لوگ حیران تے پریشان ہو جاندے نے پھر حضرت ابراہیم علیہ السلام نے سمجھیا کہ اس علاقے دے اندر رہنا چاہیے اس علاقے دے اندروں ہجرت کر کے چلے جانا چاہیے اور حضرت ابراہیم علیہ السلام اپنی قوم نو خیر باد کہہ کے اپنے ابا جان دے اتے سلامتی والیاں دعاواں کر کے اپنے رب العالمین دے حکم دے مطابق ہجرت کر کے چلے جاندے نے حضرت ابراہیم علیہ السلام نے نمرود دے علاقے دے اندروں ہجرت کر لئی ہے حضرت ابراہیم علیہ السلام جا رہے نے چل دیاں راستے دے اندر ایک ظالم تے جابر قسم دے بادشاہ دے نال ٹاکرا ہو جاندا ہے اتنا ظالم قسم دا بادشاہ ہے اے دیکھدا ہے جس آدمی دے نال اے دی بیوی موجود ہے اے بیوی نو اپنے قبضے دے اندر رکھ لیندا ہے او دے نال زنا تے بدکاریاں کردا ہے گناہ دا ارادہ کردا ہے اگر عورت دے نال او دا بھائی موجود ہے تے اونوں قید دے اندر کر لے آئے اگر باپ موجود ہے تے اونوں بھی قید کر لے آئے اگر خاوند موجود ہے تے اونوں کا جڑا ہے اس دنیا دے اتوں ختم کر دیندا ہے
انہوں قتل کروا دیندا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نال سیدہ سارہ علیہ السلام اس طرح چل دیاں ہجرت کر چکے نے۔ راستے دے اندر اس بادشاہ دا محل آ گیا ہے۔ حضرت سارہ علیہ السلام جڑیاں نے بڑی خوبصورت عورت نے۔ حضرت ابراہیم علیہ السلام نو پتہ لگیا اے ظالم بادشاہ جڑا ہے میری عورت دے اتے قبضہ کرن والا ہے، تے اگر اینو پتہ چل جائے اے دے نال خامد موجود ہے تے خامد نو ختم کر دیندا ہے، او دا سر قلم کر دیندا ہے۔ اگر پتہ چل جائے بھائی ہے تے بھائی نو قید کر لیندا ہے، عورت نو اپنے قبضے دے اندر لے لیندا ہے۔ سیدنا ابراہیم علیہ السلام نے اپنی پیاری بیوی جان نو کہہ دیتا اے میری بیوی ہے اللہ والی ہے، ویکھیے نا رب دی توحید نو منن والے اس روح زمین دے اوتے اسیں دو تو تین آدمی دو آدمی تے ایک عورت ساڈے تو علاوہ اس دنیا دے اوتے رب رب کرنے والا کوئی نہیں۔ حضرت ابراہیم علیہ السلام اپنی بیوی نو کہن لگے اے میری گھر والی ویسے بھی تو میری چچا زاد بہن لگنی ہے، وقت دا بادشاہ تیرے کو سوال کرے تیرے نال کون ہے تو کہہ دینا ہے میرے نال میرا چچا زاد بھائی ہے، میرے نال میرا بھائی ہے، خامد کوئی نہیں۔ حالانکہ خامد حضرت ابراہیم علیہ السلام نے وقت دے بادشاہ نے بولا لے حضرت ابراہیم علیہ السلام نو ایک کمرے دے اندر بند کر دیتا ہے، دوسرے کمرے دے اندر سیدہ سارہ علیہ السلام نو بند کر دیتا ہے۔ اے ظالم قسم دا انسان اے بادشاہ جیڑا ہے حضرت سارہ علیہ السلام دے نال برائیاں کرن دا ارادہ کردا ہے، زناکاریاں کرن دا ارادہ کردا ہے۔ سیدہ سارہ علیہ السلام نو کمرے دے اندر بند کر لے آئے، کمرے دے اندر بند کر کے اس طرح آگے بڑھن دیاں کوشاں کردا ہے۔ سیدہ سارہ علیہ السلام نے اپنے رب دے اگے التجاواں کیتیاں نے، اپنے رب دے اگے ہتھاں نو پھیلا لے آئے، عرشاں دے مالکا اس ظالم دے کولوں بچا سکدی ہے تے تیری ذات بچا سکدی ہے۔ حضرت سارہ علیہ السلام دیاں دعاواں نو اللہ رب العالمین نے قبول فرما لے آئے۔ سیدہ سارہ دی طرف آگے بڑھدا ہے، زمین دے اوتے گر جاندا ہے، حضرت سارہ دے اگے ترلے کردا ہے اے عورت یاد رکھی ایک مرتبہ اللہ رب العالمین دے کولوں معافی لے دے، اج تو بعد کوئی برائی دا ارادہ نہیں کراں گا۔ سیدہ سارہ نے دعا کی تھی، پھر ظالم آگے بڑھیا صحیح سلامت ہو کے سیدہ سارہ علیہ السلام دے اتے پھر حملہ کرن لگائے، پھر ذرا زمین دے اتے دنس جاندا ہے، زمین دے اتے دنس گیا۔ سیدہ سارہ علیہ السلام نو پھر کہن لگا ایک باری اللہ رب العالمین دے کولوں چھڑا دے، اج تو بعد کسے دے نال برائی دا ارادہ نہیں کراں گا۔ سیدہ سارہ علیہ السلام نے دعاواں کر دیتیاں نے، وقت دا بادشاہ، وقت دا ظالم قسم دا بادشاہ ہے، اس ظالم قسم دے بادشاہ نے سیدہ سارہ علیہ السلام دیاں دعاواں دے نال بچ جاندا ہے تے انہیں سوچیا اے اللہ والے لوگ نے ساڈا وار انہاں دے اوتے نہیں چل سکدا۔ اے دے کول مفسرین نے لکھے آئے، کچھ مفسرین بیان کر دینے یا بیٹی ہے یا جڑی دے کول لونڈی موجود ہے جدا نام ہاجرہ ہے، اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام دی بیوی بننے والی، انہیں ویکھیا اے بھی اللہ والی، اے بھی اللہ والے، انہاں نے جان لگیا سیدہ سارہ نو او جڑی عورت سیدہ ہاجرہ علیہ السلام نے تحفے دے اندر دے دین دینے تے سیدنا ابراہیم علیہ السلام سیدہ ہاجرہ تے سیدہ ام جی سارہ رضی اللہ
اللہ تعالی عنہ نو نال لیا تے اگے ہجرت کر کے چلے جاندے نے چلدیاں کچھ دیر گزرن دی دیر سیدہ سارہ علیہ السلام آکھدیاں نے اے اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام جی دیکھیے بڑھاپے دی عمر دے اندر تسے بھی پہنچ چکے ہو نا تے میرے اندروں تے اولاد ہو کوئی نہ رہی میرے کولوں تے اولاد نہیں نہ پیدا کیتی جا رہی میرے بطن دی اندروں تانوں اولاد کوئی نہیں مل سکی اس طرح کرو سیدہ ہاجرہ دے نال تسی نکاح کر لو نا ہو سکتا ہے اللہ رب العالمین انہاں دے اندروں تانوں کوئی اولاد عطا فرما دے سیدنا ابراہیم علیہ السلام نے سیدہ ہاجرہ دے نال نکاح کر لے آئے شادی کر لئیے تے شادی کر کے تے اپنے رب العالمین دے کولوں دعا کر دینے حضرت ابراہیم علیہ السلام دی عمر 86 سال ہو چکی ہے کم و بیش تے اپنے رب دے گے التجا کر دینے کہن دینے رب حب لی من الصالحین اللہ رب العالمین جی مینوں بیٹا عطا فرما دیو نا رب حب لی من الصالحین حضرت ابراہیم علیہ السلام نے اپنے رب دے کولوں دعا کیتیاں نے تے اللہ رب العالمین نے جواب دے اندر کہہ دیتا فرمایا فبشرناہ بغلام حلیم فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين حضرت ابراہیم علیہ السلام بڑھاپے دی عمر دے اندر پہنچ چکے نے اللہ رب العالمین نے بیٹا عطا فرما دیتا ہے تے حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے دے نال پیار تے لاڈ کر دینے اپنے بیٹے دے نال محبتاں کر دینے سیدہ سارہ علیہ السلام جڑیاں نے انہاں نو غصہ آ جاندا ہے سیدہ سارہ علیہ السلام نو غصہ آ جاندا ہے سیدہ ہاجرہ دے نال زیادہ پیار کر دینے دے بیٹے دے نال زیادہ پیار کر دینے میرے نال اتنیاں محبتاں نہیں رہ گئیاں میرے درمیان اور سیدہ ہاجرہ دے درمیان دے اندر محبتاں بانٹ دیتیاں گئیاں نے اور حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے دے نال بڑا پیار کرن لگ پینے آخرکار سیدہ سارہ علیہ السلام آکھدیاں نے مفسرین نے تفسیران دے اندر تاریخ دیاں کتابہ دے اندر لکھے آئے سیدہ سارہ نے ارادہ کر لیا میں جڑائے اس عورت سیدہ ہاجرہ علیہ السلام دی ادھے کنہ نو کٹ دیاں گی ادھے نک نو کٹ دیاں گی ادھے جڑائے عذاب بگاڑ دیاں گی تاکہ ادھی خوبصورتی دی اندر فرق آ جائے سیدہ ہاجرہ علیہ السلام دے بارے سیدہ سارہ علیہ السلام نے ارادہ کر لے آئے میں ادھا نک بھی کٹ دیاں گی ادھے کن بھی کٹ دیاں گی حضرت ابراہیم علیہ السلام نو پتا چل گیا ہے میری بیوی نے ارادہ کیتا ہے میری دوسری بیوی دے اتے جڑا ہے ظلم کرن دا ارادہ کر لے آئے ادھے کن کٹن دا ارادہ کر لے آئے ادھا نک کٹن دا ارادہ کر لے آئے
حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اے میری بیوی سارا علیہ السلام جی اس عورت دے بارے اللہ رب العالمین نے حکم فرما دیتا ہے اس عورت نو بھی اٹھا لو نال اپنے بیٹے اسماعیل علیہ السلام نو بھی اٹھا لو نا حضرت ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے نو بھی اٹھا لے آئے سیدہ ہاجرہ علیہ السلام نو بھی نال لے آئے تے حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے نو نال لے آئے اپنے بیٹے نو نال لے کے حضرت ابراہیم علیہ السلام اس طرح چل دیاں بیت اللہ دے قریب پہنچ جاندے نے جتھے آب زمزم دا کنواں ہے حضرت ابراہیم علیہ السلام جس وقت اس بیت اللہ دے کنویں دے کول پہنچ جاندے نے انہاں نو اوتھے چھوڑ کے واپس آن لگے نے تے سیدہ سارا علیہ السلام نو پتہ چلے حضرت ہاجرہ تے حضرت اسماعیل علیہ السلام نو حضرت ابراہیم علیہ السلام نے انہاں نو ایک علاقے دے اندر ایسی وادی دے اندر جڑی عباد کوئی نہیں اس وادی دے اندر چھڈن واسطے جا رہے نے تے حضرت سارا علیہ السلام فرماندیاں نے اے میرے پیارے سر دے تاج حضرت ابراہیم علیہ السلام جی میں تے اللہ رب العالمین دے نال وعدہ کر چکی ہاں میں تے حضرت ہاجرہ دا نک بھی کٹ دیاں گی حضرت ہاجرہ دے کن بھی کٹ دیاں گی او نظر دا کی بنے گا حضرت ابراہیم علیہ السلام فرمان لگے اے میری پیاری بیوی تو نظر مننی ہے کہنے لگی میں نظر مننی ہے آخرکار حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا اس طرح کر کوئی چیز لے کے نک دے اندر چھوٹا جنا سوراخ کر دے اور اسے چیز نو لے کے کنہ دے اندر چھوٹے چھوٹے سوراخ کر دے اللہ رب العالمین تیری نظر بھی پوری کر دیں گیا اور سیدہ ہاجرہ دے عزا جڑے نے وہ بھی صحیح سلامت رہ جانے گے اور مفسرین نے دسے ہے مفسرین نے لکھے ہے کہ سیدہ ہاجرہ علیہ السلام نے کہ جنہاں نے ساریاں تو پہلا نکنو ونیا گیا ہے اور سیدہ ہاجرہ علیہ السلام نے کہ جنہاں دی زندگی دی اندر جنہاں نو ساریاں تو پہلا انہاں دے کناں دے اندر کانٹے اور ٹاپس اور والیاں پائیاں گئی کن بین دیتے گئے نے حضرت ہاجرہ علیہ السلام نے پھر اتھوں چل دیاں اس تو پہلا کسی عورت دے نک نہیں بنے آ گیا اس تو پہلا نہ کسی عورت نو کانٹے پائے گئے نے نہ نک بننے گئے آج دیکھئے اللہ دے نبی علیہ السلام دے منن والے پیغمبر علیہ السلام دی سنت دے اتے عمل کرنے والے سیدہ ہاجرہ علیہ السلام دے کنک دے اندر کوکا پایا ایک خوبصورتی بڑھ جان دیئے سیدہ ہاجرہ نے اپنے کنن دے اندر والیاں پائیاں خوبصورتی دے اندر اور اضافہ ہو جاندہ ہے پھر اس طرح چل دیاں مسلمان عورتوں نے بھی اسی طرح کرنا شروع کر دیتا ہے اور حضرت ابراہیم علیہ السلام اپنی بیوی سیدہ ہاجرہ علیہ السلام نو اور سیدنا اسماعیل علیہ السلام نو اس طرح بیت اللہ دے قریب چھڑ کے آ جاندے نے تے اللہ رب العالمین دا قرآن اعلان فرما رہے آئی اللہ فرماندے نے حضرت ابراہیم علیہ السلام نے اپنے پیارے بیٹے نو اٹھایا تے لے کے جا رہے نے تے حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے دے واسطے دعاواں بھی کر دینے اے اللہ رب العالمین جی میں اپنے بیٹے تے اپنی بیوی نو ایتھے چھوڑ کے جا رہے آوام قرآن نے نقشہ کھچیا اللہ فرماندے نے وَإِذَا قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا بَلَدًا آمِنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ
فرمات من آمن منہم باللہ والیوم الآخر۔ حضرت ابراہیم علیہ السلام نے اپنے پیارے بیٹے نو اتھے چھوڑیا، سیدہ حاجرہ علیہ السلام نو چھوڑیا تے حضرت ابراہیم علیہ السلام واپس آ لگے نے۔ سیدہ حاجرہ نے آواز لگا دیتی ہے، حضرت حاجرہ کہنے لگی ہیں اے اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام جی، اے جنگل بھی ابان دے اندر جتھے نہ انسان دا کوئی نام و نشان نظر آندا ہے، جتھے بے غیر ذی زرع عند بیتک المحرم، اے ایسی وادی ہے جس وادی دے اندر سبزہ کوئی نہیں، ایسی وادی ہے جدے اندر پانی بھی کوئی نہیں، اس وادی دے اندر سانو چھڑ کے تے تسی کتھے جا رہے ہو؟ حضرت ابراہیم علیہ السلام نے کوئی جواب نہیں دیتا تے سیدہ سارہ فرماندیاں نے اے اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام جی، کیا ساڑھے نال ناراض ہو کے جا رہے ہو یا اللہ رب العالمین دا حکم ہے؟ تے حضرت ابراہیم علیہ السلام فرما دینے اے میری پیاری بیوی، اللہ رب العالمین دے حکم دے مطابق میں تو انہوں اس زمین دے اتے چھڑ کے جا رہے ہیں عوام۔ سیدہ سارہ علیہ السلام کہنے لگے اے اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام جی، اگر اللہ رب العالمین دے حکم دے مطابق چھڑ کے جا رہے ہو پھر اللہ رب العالمین سانو کدی ضائع نہیں کرنگے، اللہ رب العالمین سانو کدی ضائع نہیں کرنگے۔ تے حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے نو چھوڑے او بیٹا جڑا بڑھاپے دی عمر دے اندر ملنے والا، اس بیٹے نو رب دے حکم دے مطابق جڑائے حضرت ابراہیم علیہ السلام بیت اللہ دے کول زمزم دے کنویں دے کول چھڑ کے آئے نے تے اپنی بیوی دے واسطے جس وقت واپس آگے نے کچھ دور آ کے حضرت ابراہیم علیہ السلام نے اپنے رب دے اگے التجامہ کیتیاں، عرشاں دے مالکا میں اپنے بیٹے نو چھڑ کے جا رہے ہیں وا، اپنے بیوی نو چھڑ کے جا رہے ہیں وا، تیرے سپرد کر کے جا رہے ہیں وا، عرشاں دے مالکا اس علاقے دے اندر انسان نہیں وس دے، اس علاقے دے اندر زمین دے ہوتے کوئی دنیا دیاں سہولیات موجود کوئی نہیں، جنگل بھی آبان ہے، اس علاقے نو جڑائے میں آباد کرنا چاہنا وا، تیرے حکم دے نال آباد کرنا چاہنا وا، میرے بچے دے ہوتے بھی اپنی رحمت دا نزول فرما، میری بیوی دے ہوتے بھی اپنی رحمت دا نزول فرما۔ اور نال حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا اے اللہ رب العالمین جی، اس علاقے دے اندر پھلاں دیاں فراوانیاں کر دے، اس علاقے دے اندر رزق دیاں فراوانیاں کر دے۔ حضرت ابراہیم علیہ السلام نے دعاواں کیتیاں نے، اللہ رب العالمین نے دعاواں قبول فرما لیاں نے، اور حضرت اسماعیل علیہ السلام تشریف فرمانے، ماں جی حاجرہ بھی کول تشریف فرمانے۔ جس وقت حضرت حاجرہ علیہ السلام دے کول جتنا کو مال سی سارا کھانا اناج کھا لیا، پانی پی لیا، پانی بھی ختم ہو گیا، اور کھان واسطے جڑیاں اشیاء کھڑیاں سن وہ بھی ختم ہو جاندیاں نے۔ ان حضرت حاجرہ علیہ السلام بڑیاں پریشان نے کہ میرے نال کی ماجرا بن گیا۔ حضرت اسماعیل علیہ السلام نو چھاتی نال لگان دیاں نے، دودھ نہیں آندا، جسم دے اندر کوئی چیز جائے گی، غذا جائے گی تے پھر بچہ دودھ پیے گا نا۔ حضرت ابراہیم علیہ السلام دے پیارے لگتے جگر حضرت اسماعیل علیہ السلام نو اس طرح اپنے زمین دے اتے لٹا کے اس طرح دوڑ دیاں صفا پہاڑی دے اتے جاندیاں نے، بے قراری دے عالم دے اندر ادھروں آئیاں، آ کے جا کے اتے چڑھ کے دیکھے کہ کوئی انسان نظر نہیں آ رہا جنہوں مدد دے واسطے پکارے جائے۔ حضرت اسماعیل علیہ السلام دی طرف پھر آئیاں، حضرت اسماعیل علیہ السلام بیٹھے نے، حضرت اسماعیل علیہ السلام نو
دیکھیا کہ جڑے لیٹے ہوئے نے آخرکار سوا تو اتریاں مروا دی طرف جاندیاں نے. جس وقت مروا پہاڑی دے اوتے جاندیاں نے جا کے دیکھیا کوئی انسان نظر نہیں آ رہا, کوئی فرد و بشر نظر نہیں آ رہا. حضرت حاجرہ علیہ السلام ایک پسا جڑا ہے سفر درا سوا پہاڑی تے جاندیاں نے, دوسرے پاسے مروا دے اوتے جاندیاں نے. جس وقت 7 چکر پورے ہو گئے اللہ رب العالمین آسمان دے اوتے ویکھ دینے پہ میری بندی اپنے بچے دے واسطے کتنی بے قرار ہے, میری بندی جیڑی ہے اپنے بچے نو دودھ پلان واسطے کتنی بے قرار ہے, اپنے بچے دی بھوک برداشت نہیں کر رہی. آخرکار اللہ رب العالمین نے حکم فرما دیتا, اے میرے پیارے جبرائیل جاؤ جا کے اسماعیل علیہ السلام دیاں ایڑیاں دی اندر پر مار دیو. اللہ رب العالمین دا کرنا ایسا ہویا, جبرائیل آئے آ کے پر ماریا حضرت اسماعیل علیہ السلام دے قدمہ دے تھلوں اللہ رب العالمین نے زمزم دا پانی کنواں جاری کر دیتا ہے. حضرت حاجرہ علیہ السلام آئیاں آ کے دیکھے بچے دے کول پانی آگے آئے, بڑیاں خوش ہوئیاں. حضرت حاجرہ علیہ السلام نے نال نال منڈیر بنانے شروع کر دیتی ہے, نال نال پانی نو رکاوٹ واسطے رکاوٹ لگانے شروع کر دیتی ہے, نال اپنی زبان دی اندروں آکھ دیاں نے زم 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 دا مطلب ٹھہر جا ٹھہر جا, اے پانی ٹھہر جا. پانی ٹھہر گیا. حضرت حاجرہ علیہ السلام نے حضرت حاجرہ علیہ السلام نے او دے اردا گرد واڑ لگا دیتی ہے. حضرت اسماعیل علیہ السلام نے زمزم دا پانی پلایا اور آپ بھی پیتا. حضرت اسماعیل علیہ السلام اسی جگہ دے ہوتے پھر جوانی دے اندر پہنچے اور اللہ دے نبی علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ زمزم دا پانی جس نیت دے نال پیوے گا اللہ رب العالمین او دی نیت نو پوریاں کر دے گا. اس واسطے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا زمزم دا پانی اچھے طریقے دے نال مومن آدمی جیڑا ہے جدو بھی پیندا ہے رج کے پیندا ہے, اور منافق آدمی جیڑا ہے زمزم دے پانی دے کولوں نفرت کردا ہے. اے آب زمزم حضرت اسماعیل علیہ السلام دیاں ایڑیاں دے اندروں نکلیا. اور آئیے جس طرح کے دوسرا احباب نو اس بات دا بخوبی علم ہے, پرسوں انشاءاللہ العزیز عید الاضحی, انشاءاللہ عید الاضحی دی نماز اس ہی جامع مسجد سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے اندر ٹھیک 7 بجے ادا کی جائے گی. خواتین واسطے پردے دا انتظام کیتا گیا ہے اور انشاءاللہ پرسوں اتوار والے دن عید الاضحی دی نماز اسی ہی جامع مسجد سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے اندر ٹھیک 7 بجے ادا کی جائے گی. تمام اہل اسلام کے گزارش ہے کہ وقت دی پابندی کردے ہویا مسجد دے اندر تشریف لے کے آیا جے. اور ایک دو بات وضاحت کر دینا چاہنا, آخری حدیث سنا کے اپنی گفتگو نو ختم کرنا چاہنا. اللہ دے نبی علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ 9 ذوالحج دا روزہ رکھدا ہے اللہ رب العالمین ایک روزہ رکھن دی برکت دے نال 2 سال دی گناہاں نو اللہ رب العالمین معاف فرما دیندے. روزہ ایک رکھے ہے, اللہ دے نبی علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ 9 ذوالحج دا ایک روزہ رکھدا ہے, کل 9 ذوالحج اج 8 ذوالحج, جیڑا بندہ کل دے دن دا روزہ رکھے گا اللہ رب العالمین او دی زندگی دے 2 سالاں دے گناہ معاف فرما دے گا. ایک گزشتہ سال جیڑا گزر گیا اور ایک آن والا سال اللہ رب العالمین 2 سالاں دے گناہ معاف ایک روزے دی برکت دے نال کر دیندے نے. اس واسطے تمام ساتھیاں کے گزارش ہے کہ صبح روزے دا اہتمام کرو, ساتھیاں نو دعوت دیو کہ 2 سال دے گناہ اللہ رب العالمین معاف فرما دیندے نے. اللہ کی دعا ہے کہ رب العالمین سانو سارے نو صحیح اسلام دے مطابق اپنی زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسول. حضرات، کچھ لوگوں دا ذہن ہوندا ہے کہ عید والے دن بھی روزہ ہوندا ہے. اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے اپنی زبان نبوت دے اندروں ارشاد فرمایا عید والے دن کسے مومن مسلمان دا روزہ نہیں ہوندا. وجہ کیا بندی ہے؟ کس وجہ تو کیا جاندا ہے کہ روزہ ہوندا ہے؟ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جدوں عید الفطر دی نماز ادا کرن واسطے آنا ہے کچھ نہ کچھ کھا کے آنا ہے، کچھ نہ کچھ اپنے پیٹ دے اندر اتار کے آنا ہے، اور عید الاضحیٰ دی نماز ادا کرن واسطے آنا ہے تے خالی پیٹ آنا ہے. اس خالی پیٹ آن دا نام روزہ نہیں، یہ سنت عمل ہے. اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جیڑا بندہ عید الاضحیٰ دی نماز پڑھ کے جا کے پھر کھانا کھائے. اور کچھ لوگ آکھدے نے اسی قربانی کرن لگے ہیں، اسی دے قربانی دے جانور دے نال ہی روزہ کھولاں گے. روزہ عید والے دن کوئی روزہ نہیں. ہاں، عید والے دن سنت عمل ہے کہ عید الاضحیٰ دی نماز پڑھ کے جا کے پھر کھانا کھادا جائے. اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے کولوں اے بات ثابت ہے، اے بات نہیں ثابت کہ عید والے دن روزہ رکھیا جائے. اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور